آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار واليوم وحافظ وقائد وناصر ودليل وعين حتى أسكنه أرضك طوعا وتمتعه فيها يا رب محمد وآل محمد أجل فرج آل محمد رب صل على محمد وآل محمد نعرہ تکبیر الله أكبر پھر بھی نعرہ تکبیر الله أكبر نعرہ رسالت نبی نے آکھا حقیقی خالق دعا وچ نے تبے کڑے تھا بس دعا مل گئی نبی نے آکھا حقیقی خالق دعا وچ نے تبے کڑے چا علی نے آکھا بہادری والی شجاع وچ نے تبے کڑے حسن نے آکھا سخاوتاں والی عطا وچ نے تمے کڑے چا حسین نے آکھا جے دین اپنا خدا وچ نے تمے کڑے چا خدا سارے بولو حسین نے آکھا جے دین اپنا خدا وچ نے تمے کڑے چا خدا نے آکھا جو منگو سارے قدر شناس ہی وے ایک میں تو وفا نہ منگو وفا دا مالک عباس ہی وے بسم اللہ الرحمن الرحیم چلو خیر ہے کچھ نہیں سمجھ آتا خیر ہے میں قصیدہ میرا شروع میرا مرشد ہے میرا سردار ہے شمسی بادشاہ ہے میری سین دا سونا مدعا ہے بی بی دا منظور شدہ دا بڑے سونے انداز ہے اس قصیدے سنا کے جناب عباس تے صحیح سکلیاں مختار شمسی میں تو انہاں دا نوکر ہاں لیکن میں سبق سننے دا پیا جڑا میں قصیدہ پڑھنے اوہی جناب عباس تا میں قصیدہ پڑھنے اگر دل کری تا میرے حق دعا کر چھوڑے میں دسنا چاہنا جو عباس کمرے بنی ہاشم حسین دا سونا ویر کیڑی عزت و عظمت دا مالک اگر دل کری تا دعا کر چھوڑے سید پورا لیو ورنہ راہ جانے تے شاہ جانے ہک ہی سلوات پڑھو تے باواز ہے بلند اللہم ہاں جان صاحب ہون میرے پاس توجہ تے میرا قصیدہ شروع اے اے Yeah.
میرے میں تو پہلے پڑھن او میں تو بہت اچھے لیکن جڑا ہن میں شعر پڑھن لگا سی پورا لیو دعا پیا گھندا کہ میں نہ بچلا ہاں اے اللهم صل على محمد وعلى محمد دعا پیا کرے نا اج سات محرم دا دی ہے بڑی دعا پیا کرے نا جڑے غازی بادشاہ دے نوکر بیٹھے ہو تے ہتھ نال دادا بیٹھے دے دیو شالا اے ہتھ غازی عباس تے روزے نال مس ونگو اج تے دین صدقہ بڑی دعا کرنا پیا تے اگلا شعر میرا کے بچڑا ہا اے کوئی تو زوار بیٹھا ہو سی جڑا میری گواہی دسی اجانی ایک معجزہ ہے آ میں تک معجزہ دساں دا نا جو جناب عباس کون ہے کیویں میرا بچلا ہا اے عباس زندگی دراز مولا تو کسی سے محتاج نہ کرے کون نہ کر ونیا صدا سلامت رہو میرے بھرا جتنا میں پتا ہے مجھ سے نہ نپڑ نہ اتنے ٹھیک ہے چلو بسم اللہ اچھا بسم اللہ کرام صدا سلامت رہو مولا تو کسی سے محتاج نہ کرے خیر جانا تو بتا چلو میں ایک قصیدہ پڑھتا ایک سلوات کو باوا دے بنا جی جن دے در دا ادنا خادم ہووے بہلول جیاں دیوانا بغداد دے گلیاں وچ بیٹھائی اتے سٹ کے تاج شہانا بیٹھا جنت بھی چاہتا ہے سیدان دی تبلیغ دا جوڑ بہا
میں ہوں قصیدہ تھا میں تیرے حکم کی تمیز پڑھتا پیا اگر مجمع نہ بولا تھا وہ تجھ میں واری نا ٹھیک ہے نا ٹھیک ہے لوگ کٹھے تھے کہ باب الاویس میرے ستوہ امام کو درود پڑھو باب آدھو انہا آکے جناب پہلول دے بارے تھان کی تھان سمجھ دے وے شرائع کی یعنی فریاد کی تھی تھان دیتی سے مٹی دے گھر بنا کے بیچ رہی ہے دے آدھے جنت دے گھر جیڑی انہا تھان دیتی نا میں بھائی صاحب دے حکم دے تمیلے چلو ایک شیر پڑھ سکتا جناب پہلول دے بارے جیڑی انہا تھان دیتی اے آدھین کملا جی اے کما وکھیرے بکھائے جاندہ ہے کملا جی اے چلو بسم اللہ کرنا اگلا شیر پڑھنا چاہنا سہی مٹی دے گھر بنا کے بیچ رہی آئے آدھا جنت دے گھر پہلو ایک لفظ آسی پالا مطلب سمجھو سید پورا لے یو سر دیا لے پالا اندھا مانا ہے بڑھ دے مجبوری کے لیے پریشانی کے لیے تکلیف کے لیے اندھا مانا ہے بڑھ دے لوگ دے کیا دن سہی ستن امام کو سہی پہلو مٹی دے گھر بنا کے بیچ رہی آئے آدھا جنت دے گھرن ہوں لے جناب ستوہ امام باب الاوید انہا لوگاں دے پاس رہے کے کیا آدھا میرا بچنا ویچے بھاوے کو حالی چھوٹے چھوٹے بچے آئیں جنہیں گزرا بے پہلو سبو کڑے ویا سبو کڑا آکھیا علی حق دا امام ہے جرا شام ہوئے ہاں بچے گھر وے چاوے نا ماما کھانا دے وے نا اما آسا کھانا نہیں کھان دے پہلے تو آکھ جو علی حق دا امام ہے ماں دی محبت ماں دی ممتہ دا جان دے وے جو اولاد تے کتنی مجبور ہوں دیئے ماں ماں کھاو میرے سونے بچڑے کھانا تا کھاو آدھی جا بیٹیاں علی حق دا امام اور توجہ کرنیے ماما پوچھے نا تورے سکول دا نام کیا ہے ناوے ایڈ سو توک استاد سبو کڑا پڑھے دے تورے سکول دا نام کیا ہے ناوے ایڈ سو توک استاد سبو کڑا پڑھے دے چھوٹے چھوٹے بچے اپنے ماما دے پاس رے کے کیا آدھر میرا بچڑا جعفری سکول سلامت رہے ان میرے پاس دیکھ وین مندوری اپنے کرنے ایدہ میں بھائی دہوں کنے تمیل چاکتی ہے ادھی ست محرم دبی پہلے بھی میری شہن دے سونے مزہ پڑ گیا جو باقی ترے دی کہنا سوچا ہی اس ست محرم دبی کتنا اوکھا دی
میں تے کڈسا امام حسین علیہ السلام دو محرم کو کربلا دے چ خیمے لینے اج میرا مولا حسین کھڑا دے عباس خیمے پٹ میرا پڑھنا سوکھا میرا سننا سوکھا رومن نہ بھی تا ہے ضرور کر چھوے عباس عباس جی مولا خیمے پٹ خیمے پٹے دا ودے روندا اے ودے فضل دا بابا جناب عباس کا مٹھا خیمے دی چوب نال ونے لگا اے ایڈا روندا اے فضل دا پیو اے کیا دے او رسول دی ہکا دی نہ منگیا میرے واسطے دعا نہ میں دنیا تے آواں ہاں نہ دکھ دیکھا ہاں ڈٹھے کے روندا ہویا علی اکبر دے بابے بھرا عباس کو روندا ہویا ڈٹھے بھرا دی داڑھی تمی اے میرے امام سیدا دے کڈا نہ روویں او میرا سونا ویر کیوں پیا رونے وقت بہ رونا ہے جناب عباس بھرا دی داڑھی چم کے اکبر دے بابے نے جڑا وین کیتے ہکو وین سن دیا دادے تے کمنے مگر ہے گال دا جواب ضرور دیو باب علی دی شہادت ویلے میں تلوار چاہی تسا فرمایا عباس لڑنا نہیں میں ڈاڈھا غریب روح محرم کو کربلا دے خیمے لائے سے آجا دو خیمے پٹ آدیا دے خیمے پٹے نا مگر ہے گال دا جواب ضرور دیو ایو ہاں میرے آوان فیدا میرے امام نے بھرا دی ڈالی چھمیے اے جو ابل فلل دا وہ مو چم کے فرمائے پیو دکھیا دے نارو اتنا میرا دل گھٹ دے وہ ہارو آکھیا چانا سیدہ دریا جانن تے دریا والے جانن تے گرو مڑ اتنا اسی جتنا میری سہن کو پسند ہے میرے پاس ایک وفا دا پیکر حیا دا منبع زہد دا یحیا صبر دا جوب میدان شجاعت دا شہباز حیدر اقرار دا لخت جگر رومن والا کربلا دا غیور قدماں تے بوسا دیتا ہے میرا پڑھنا سوکھا تیرا سننا سوکھا قدماں دے ہاتھ رکھ کے جناب عباس نے ایک گل کیتی ہے او بنی ہاشم دے او او شہباز دے او
موسن میری پینیو اکراتے کربلا والا تو ہکو بین پڑھنے میں دیکھتا کیڑا بندہ جڑا ہن تک نہیں رو سکدا میرے پاس لکھے حسین دا سونا ویر جناب عباس میں ہکو بین گولے دے دین تو لتھا ہے عباس لے کے دے وہ مالا میں لہ پیا تیا دادا وہ میرا سونا ویر ابالی تیاری نہ کر میں بھی آدھا پیا کوئی ذاکر پڑھدا جو لتھا پہی کٹوا کے زین کوئی دا کر پڑتا لتا آسرا کل تسیاں دا ایک میری سین دا سونا مدا مولا اونی قبر کو روشن کرے اوہ کا آمین سا لتا کونے ہاں میرا بچڑا سیت پور دیا دا دارین انہ کو درد نار ایک وین تا سڑا تنزائی سی لتا کونے کھزے آل محمد دی عزت و عظمت واسطے جو بیمار ہیں جناب سجاد دے رخ دے واسطے میرا اللہ نو شفا